منی بطلیہ من هذه البنات بشیء کن لہو سترا من النار. میں لوگوں اللہ اگر کہ کو دھیریاں دے وے تے او دھیریاں دی تعلیم و تربیت دے اندر مشقت اٹھاوے جا. میرے محبوب ارشاد فرمیندے پین قیامت دی بھار او دے دھیریاں اے دے واسطے جہنم دی بھاگ کو آر بڑھوے سے جہنم دی بھاگ کو آر بڑھوے سے. میرے بھراوو یہ تو جہلیت دا طریقہ کار ہے جو بچی جم کو بھی ہاں کہ بچی کو جنگل دے اندر بھی وجینا ون کے زمین دے اندر دفن کرینا چاہ. بعض ایو جیاں بدبختاں مرکت توجہ کی نہیں بیٹھے بھی بعض ایو جیاں بدبختاں انہاں دے بچیاں 2 سال 1.5 سال دے تھی میں دینا جلے بچہ 1.5 سال 2 سال دا تھی میں دے جلے ابا ابا تے اما کرن لگ میں دے قدرتی پیار بھی آما لگ میں دے. لیکن وہ کیا کریں نیا یہ بچی کو گھن منجے نا نال کھیڑان دے شیئیں چاہی منجے نا اتھاں ٹویا کھٹے نا جا ٹوئے دے اندر کھیڑان دے شیئیں رکھے نا جا تے ول بچی کو بھی بلہاوے نہ چا او بچی انہاں شیاں دے نال کھیڑیا انٹے کرے ہا تے ول اے ظالم پیو کو تو مٹی تے ریت سٹنا شروع تھی ویندا ہے. پہلے تا بچی یہ سمجھیندی ہے جو میرا ابا میرے نال کھیڑدا پئے او بچی جڑا نا اونوں ہاتھ مارے ریت کو انتے ہاتھ مارے خوش تھی ویندی تے ول جلے اے ریت آندی تے بچی دے سینے تک آوے ہا کہ پیچھے بچی ہو رہے ہتھاں کو تے کڈیا او دے ذہن دے اندر بل کے گال آندی ہے کہ بھئی میں تاں اے سمجھے جو میرے نال پیو پیار کردا پئے لاڈ کردا پئے اے ظالم تے میں کو دفن کردا پئے ول کوئی میں ہاتھ اٹھاویا ابو مہربانی کر ایویں میرے نال ظلم نہ کر. لیکن اے سنگ دل پتھر دل لوگ اتے مٹی سٹ دے میں ہا بچی دی چیخ و پکار ہوئے ہا. اس ظالم پیو اپنی دھی کو اپنے ہتھاں دے نال زمین دفن کر دے دا. حضور صحیح آئے تے میرے محبوب نے آ کے سمجھائے لوگوں کی دھیریاں ذبح کرن دے زندہ درگور کرن دے قابل نہیں ہوندے اے دھیریاں تے استقبال کرن دے قابل. میرے بھراوو آج ایو دیاں دور آ چکے جے دے اندر اوہ روش اوہ طریقہ جیڑا جہلیت دے زمانے دے اندر کیتا ویندا ہے اج پیو اوہ طریقہ اپنے دھیریاں دے نال کرے دے پین. کبیر والے دے اندر ہی آدمی دی دھی جمی ہے او زال کو مار کے زال دے پیاں بھن سکتے نے تیری دھی کیوں جمی ہے. اللہ دا قرآن دا بئی گال آدھا پہ للہ ملک السماوات والارض. سبحان اللہ سارے محبت نال سبحان اللہ. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ویہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء زمین آسمان دا مالک کون اللہ. سارے مل گیا کو کون میاں عزت ذلت دینے والا کون خوشی غمی دینے والا کون دھیریاں پودر دینے والا کون امیری تے فقیری دینے والا کون. اللہ دا قرآن نام بیا کرے دے بسم اللہ الرحمن وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير
خير إنك على كل شيء قدير. سبحان اللہ. محبت ہے. اور میرے بھراؤ دوستو بزرگو اللہ پاک کی شان پر فرمائے دینا زمینہ دا مالک بھی میں یہاں آسمانہ دا مالک بھی میں یہاں یخلق ما یشاء اللہ جو چاہے اللہ پیدا کرنے دے یہاں بولے میں یشاء اناسا فرمایا اللہ چاہے دھیریاں دے دے ویہاں بولے میں یشاء الذکور فرمایا اللہ چاہے کہ کو پتر دے دے او یزوجہم ذکران و اناسا فرمایا دھیریاں دے پتر دے